ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. إن الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا. قال الله تبارك وتعالى في مقام آخر: وَأَقِيمُوا الصَّلَاةَ وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ. قال النبي صلى الله عليه وسلم: بين العبد وبين الشرك ترك الصلاة. قال الله تبارك وتعالى في شان حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللہ آسرا ہے کل جہان دا، اللہ دے آسرے تے ماں حسین دی، جنہ دا عقیدہ ہے وہ سجا چوکے کو سبحان اللہ. اللہ آسرا ہی کل جہان دا، اللہ دے آسرے تے ماں حسین دی، نبی رہنما ای کل جہان دا، نبی دے دل دا چین ماں حسین دی، خدیجہ عائشہ تے حفصہ ماریا، حبیبہ عائشہ تے زینب ماریا، انا دی اکھ دا چین ماں حسین دی، اللہ آسرا
عزت انہوں مل دیئے جنہوں رب چاہیا تاوے عزت انہوں مل دیئے جنہوں رب چاہیا تاوے ماں زہرا دے کیا نے کہنے جنہوں نبی خود کھڑاوے ماں زہرا دے کیا نے کہنے جنہوں نبی خود کھڑاوے جندہ بابا نبی جندہ بابا نبی جندہ بابا نبی جندہ شوہر علی ایسی باحیا ہے ماں حسین دی جنہوں نبی پاک دی بیٹی نال پیارے سجا چوکے کہو سبحان اللہ سارے نہیں بولے صحابہ اور اہل بیت دے نوکر سجا چوکے کہو سبحان اللہ اللہ ہی آسرا نبی رہنما تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر اللہ کلی شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سروری کائنات فخر موجودات امام الانبیاء امام کل فخر الرسول دانائے سبل مولا کل میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے نبی پاک دا سونا نام میری گفتگو چ بار بار آئے گا اللہ دے نبی دا نام کتے بھی سماعت کرو فوراً درود پاک پڑھو جڑا ایک بری درود پڑھ دے اللہ انہوں 10 نیکیاں دین دے ان دے 10 گناہ معاف کر دے اللہ جنت 10 درجے بلند کر دے تے اللہ 10 رحمتان دا نزول کر دے جیڑا بدبخت میرے نبی دا نام سن دے تے درود پڑھنا گوارا نہیں کردہ حدیث دی روشنی اندر ایسا بندہ ملعون ہے لعنت دا مستحق ہے بخیل ہے ایسے بندے دی دنیا آخرت برباد ہے جن دے سامنے اللہ دے سونے اور لاڈلے نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نام آیا تے اس نے آپ دے درود پاک نہ پڑھیا اللہ دے شکر تو بعد میں شکر گزاراں اپنے انہاں محترم بھائیاں دا کہ جنہ دی وساطت نال اللہ کریم نے مینوں قرآن و حدیث بیان کرن دا موقع دیتا ہے اللہ کو دعائے جنہ نوجوانہ نے جنہ بزرگاں نے آج دے اس پروگرام اندر کسے قسم دا بھی تعاون کیتا ہے اللہ انہاں دا تعاون انہاں دی محنت آپ احباب دا آنا پردے چ میریاں ماما بھیناں دا بہ کے سننا علماء دا بیان کرنا ساڑے ساؤنڈ والے پائی مووی والے پائی سارے دی محنت اللہ قبول کر کے اللہ سانو سارے انو 5 وقت دا با جماعت پکا سچا نمازی بنا دے میرے ذمہ میرے محترم بھائیاں نے موضوع لگایا ہے نماز کلمہ پڑھن تو بعد پہلا کام ہی نماز ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پڑھ لیا ہن پہلا کام نماز ہے بنی الاسلام علی 5 شہادت اللہ الہ الا اللہ وان محمدا عبدہ ورسولہ وَإِقَامِ الصَّلَاةِ فرمایا اسلام دیاں 5 بنیاداں نے جنہ تے اسلام کھلوتا ہے 5 بنیاداں پہلی بنیاد کلمہ ہے کلمہ طیبہ توجہ میرے وال رکھو دوسری بنیاد نماز ہے انج کہہ لو جنت جان واسطے 5 پوڑیاں نے پہلی پوڑی کلمہ ہے دوجی پوڑی نماز ہے کلمہ پڑھن تو بعد نماز والی پوڑی چڑھاں گے
تے باقی پوڑیاں بھی چڑھ سکاں گے۔ اگر نماز والی پوڑی نہیں چڑھاں گے، زکات، حج، رمضان دے روزے کسے کم نہیں آؤں گے۔ نبی محترم فرماندے نے بے نمازی دے اعمال اللہ برباد کر دیندے۔ صحیح مسلم، صحیح البخاری دی حدیث پاک ہے، فرمایا جس بندے نے عصر دی نماز جان بوجھ کے چھڑ دیتی، اللہ کریم اس دے سارے نیک اعمال برباد کر دیندہ ہے۔ صحیح البخاری۔ نبی پاک علیہ السلام دا فرمان حدیث دی ایک اور کتاب اندر بھی موجود ہے، فرمایا جنہیں جان بوجھ کے عصر چھڑی، ان دے اہل و عیال، ان دا مال، ان دا سب کچھ برباد ہو گیا۔ ایک عصر دی نماز۔ جلسہ سنن آئے ہو تو انو مبارک ہوئے، اللہ نے تو انو اپنے گھر دا مہمان بنایا۔ یقیناً گرم نرم بسترے چھڑ کے، ماں باپ پیڑاں پائیاں تو دور ہو کے، اولاد تو دور ہو کے بیٹھے ہو۔ مقصد اصلاح ہے۔ مقصد کی ہے؟ جنہ دا چولے چوپر ہو باقی بولو مقصد کی ہے؟ نہیں بولے مقصد کی ہے؟ اصلاح۔ نبی پاک علیہ السلام نے اصلاح امت دی کی تھی، سب تو پہلے کلمہ پڑھایا ہے، توحید دا درس دیتا ہے، تے توحید تو فوراً بعد میرے نبی فرماندے نے نماز نماز نماز۔ اللہ دے نبی اپنے ایک صحابی نو یمن دی طرف روانہ کر رہے ہیں۔ صحابی دا نام حضرت اسامہ رضی اللہ تعالی عنہ۔ توجہ میرے بار رکھے ہو، رضی اللہ تعالی، ادھر توجہ میرے حل کرو یار، رضی اللہ تعالی عنہ۔ فرمایا اسامہ سب تو پہلے یمن والے انو اللہ دی توحید دی طرف بلانے، جدو کہہ دیں لا الہ الا اللہ محمد الرسول اللہ، تو پھر پہلا کام کرنا ہے نماز والا۔ نمازی بنا دیں، نمازی بن جان گے، اللہ نماز دی برکت نال سارے گناہ چھڑا دے گا، کیونکہ قرآن دا وعدہ ہے ان الصلاۃ، بے شک نماز، تنہا عن الفحشاء والمنکر، بے حیائی اور برے کماں نو روک دیں دی۔ جڑا بندہ نماز پڑھ دے بے حیائی دا ارتکاب نہیں کردا، برائی دا کام نہیں کردا۔ جڑا نماز بھی پڑھی جاندے ہے برائی دے کام بھی کر دے، انہوں اپنی نماز دا خیال کرنا چاہیے، کیونکہ اللہ دا قرآن غلط ہو سکدا، ساڈا طریقہ غلط ہو سکدا ہے، سستی ہو سکتی ہے، نماز اندر کہلی ہو سکتی ہے، پر اللہ دے قرآن دی آیت غلط ہو سکتی۔ فرمایا نماز جڑی نماز ہے نا، نماز او برے کماں تو روک دی۔ نمازی بن گیا، اللہ نے نمازی بنن دی برکت دے نال باقی نعمتاں بھی عطا کر دینیاں۔ جے نمازی نہیں تے باقی اعمال دا بھی کوئی فائدہ نہیں، کیونکہ کل قیامت دا دن ہوئے گا۔ اللہ دے نبی فرماندے نے اللہ نے سب تو پہلا سوال ہی نماز دا کرنا ہے۔ ایک باری سارے بولو کادا کرنا ہے؟ بزرگاں تو علاوہ جنہوں اللہ نے زبان دیتی ہے سارے بولو کادا کرنا ہے؟ نماز دا۔ ہن کئیاں دے ذہن چ خیال تے آندا ہوئے گا توحید والا سوال یاد رکھیو، اللہ نے مشرک نو اپنے سامنے کھلون ہی نہیں دینا۔ مشرک ڈائریکٹ جہنم دا بالن، ان الشرک لظلم عظیم۔ امتحان ہوئے گا مشرک دا نہیں، مشرک ڈائریکٹ جہنم اندر۔ پوچھیا جائے گا وابیا نماز
اگر نماز ٹھیک ہے نبی پاک دا فرمان پاک ہے اللہ باقی معاملے بھی سیدھے فرما دے گا. اگر نماز درست نہیں زکوٰۃ حج روزہ صدقہ خیرات جہاد جلسے جلوس کسے کام بھی نہیں آؤں گے. اللہ دا قرآن پہ کہندے وَأَقِيمُوا الصَّلَاةَ وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ. نماز قائم کرو کتے مشرکین دی صف اندر نہ آ جانا. اوے جویں قبر تے سجدہ کرن والا مشرک ہے جویں غیر اللہ دے نا دی نظر و نیاز دین والا مشرک ہے جویں اللہ تو علاوہ مخلوق کو منگن والا مشرک ہے جویں گھوڑے دی پوجا کرن والا مشرک ہے ایویں بے نمازی بھی مشرک ہے. بین العبد و بین الشرک ترک الصلاۃ. مسلمان اور مشرک دے درمیان فرق کر دیئے نماز. اچھی بولو فرق کر دیئے, پھر بولو فرق کر دیئے. بین العبد و بین الکفر ترک الصلاۃ. مسلمان اور کافر دے درمیان فرق کر دیئے نماز. کائنات والے ہو کدی غور کیتے ہیں نماز ہے کیا؟ جے پڑھاں گے تے اللہ نو فائدہ ہوئے گا, جے نہ پڑھاں تے ان دا نقصان ہوئے گا؟ نہیں. ناویں پڑھ اللہ دا کچھ بگڑ جانا, ان دی شان جو کوئی کمی آ جانی نہیں آ جانی. اللہ دیاں ہور بڑیاں مخلوقاں نے اللہ دیاں حمداں تے ثناواں کرن والیاں. نبی پاک نے فرمایا سبحان اللہ و بحمدہ. اس کلمے دی وجہ تو اللہ تمام مخلوقات نو رزق عطا کرتا ہے. جننے بھی درندے پرندے چرندے نے, جننے بھی اللہ کریم نے اللہ اکبر حیوانات بنائے نے, اللہ سبحان اللہ پڑھ لو سبحان اللہ و بحمدہ. اس کلمے دی وجہ تو اللہ رزق عطا کرتا ہے. اللہ دے فرشتے ہی بڑے نے. نبی پاک فرماندے نے لوگو سدرۃ المنتہا اتنا وڈا درخت جندیاں جڑاں زمین اندر نے تے جندیاں شاخاں ستویں آسمان تو بھی ہوتے نے, جندے پتے ہاتھی دے کنا وانگو وڈے وڈے تے ہر پتے تے ایک فرشتہ بیٹھا ہے. ڈیوٹی لگی ہے سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ اللہ اکبر لا حول ولا قوت الا باللہ لا الہ الا اللہ. پڑھی جا رہے پڑھی جا رہے. فرمایا قیامت تک جڑی جڑی ڈیوٹی لگی ہے فرشتہ وہ کلمہ پڑھی جا رہے ہیں. تیرے میرے وظیفیاں دی تیرے میرے نمازاں دی اللہ نو لوڑ کوئی نہیں. نبی پاک فرما دے نے زمین تے بیت اللہ آسمانہ تے بیت المعمور جس دا طواف رب دے فرشتے کر دے. ایک وقت دے اندر 70,000 فرشتہ, کیوں شیخ 70,000 فرشتہ اس بیت المعمور دا طواف کرتا ہے. فرمایا جڑا ایک وری طواف کر لیندے قیامت تک دوبارہ واری آنی نہ بولیو کو پھڑ کے لے جائے گا دوبارہ واری آنی. انہیں فرشتے نے. نماز ہے کیا؟ اوہ نماز اللہ دی طرفوں تحفہ ہے. اچھی بولو اللہ دی طرفوں. اس تحفے دا فائدہ کیے نبی پاک فرماندے نے کسی دے گھر دے سامنے وہ نہر لنگ دی ہوئے 5 ٹائم غسل کرے اس دے جسم تے کوئی میل کچیل باقی رہ جائے گی؟ فرمایا جڑا 5 ٹائم نماز پڑھ دے ان دے جسم تے گناہاں دی میل کچیل باقی رہندی. اچھی بولو باقی رہندی. اللہ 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 میں قربان جاواں. حضرات دی وقار ذرا غور کرو. حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو, اللہ دے نبی پاک نال پیار کرنے والو, میرے نبی کریم صلی اللہ
علیہ وسلم دیاں بیویاں نو ماوا مننے والو میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والو مسلمانوں رب کائنات دا قرآن سنیے اللہ فرماندے نے ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا بے شک رب کائنات نے نماز مومنہ تے ایک باری اچھی بولو کنہ تے اوے مومنو اللہ دا واسطہ جی اچھی بولو کنہ تے بے شک مومنہ تے رب کائنات نے نماز نو وقت مقررہ تے فرض کیتے اللہ دے نبی معراج دی رات آسمانہ تے گئے نے اللہ فرمانے نے سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر وہ لوگوں رب کائنات نے میرے نبی نو ستا سمانہ دیاں سیرہ کروائیاں میرے نبی نو جنت دیاں سیرہ کروائیاں اللہ دے نبی علیہ السلام فرمان دے نے جدو میری سیر مکمل ہو گئی ہے رب کائنات نے واپسی تے مینوں 50 نمازاں دا تحفہ دیتا 50 نمازاں دا تحفہ دیتا جدو میں واپس آ رہا ہاں میرے بھائی موسیٰ نبی مینوں ملے تے مل کے آندے نے سونیا 50 نمازاں میری امت تے 3 نمازاں فرد سن وہ 3 نہیں سن پڑھ دے تسی 50 لے کے جا رہے ہو کی بنے گا اللہ نو کہو کمی کر دیون 45 رہ گئیاں اللہ دے نبی نے پھر پھیرا ماریا 40 رہ گئیاں پھر پھیرا ماریا 35 رہ گئیاں کر دیاں 5 رہ گئیاں اوے لوگو اللہ دے نبی علیہ السلام نو حضرت موسیٰ کے نے سونیا ایک پھیرا ہور مار لو کیوں جی واج جاندہ دے چنگا نہیں سی ہیں بولو جی واج جاندہ تے ساڑیاں گناہاں دی وجہ تو ہون تک ساڑیاں شکلاں بدلیاں ہونیاں سا اے نماز جن دی برکت نال اللہ گناہ معاف ہی کرتا جاندہ ہے اے نماز جے نماز اللہ دے نبی فرمان دینے لوگو میں حضرت موسیٰ نو آکھیا سونیا ہن میرا رب کول جان دا دل نہیں کردا مینوں اللہ دے سامنے جان لگیاں شرم آندی ہے میں 5 نمازاں لے کے آ رہا ہاں رب کائنات نے مینوں آکھیا اوے میرے لاڈلے نبی اوے میرے سونے نبی اللہ اکبر اللہ میں تینوں 50 نمازاں دتیاں تو 5 لے کے جا رہے ہیں اللہ دا کلمہ بدلیا نہیں کردا اللہ دا آرڈر بدلیا نہیں کردا اللہ دا امر بدلیا نہیں کردا اللہ دا فیصلہ بدلیا نہیں کردا اللہ دا حکم بدلیا نہیں کردا میں 50 دیتیاں 5 لے کے جا رہے ہیں میرے سونیا تیرے امتی پڑھن گے 5 میں اللہ 50 دا ثواب عطا کر دیاں گا میں 50 دا ثواب عطا کر دیاں گا اوے لوگو اللہ دے نبی فرمان دینے جنہ جماعت نال پڑھے اللہ 5 نمازاں 27 نمازاں مسواک کر کے پڑھے 70 نمازاں تک ثواب ہے جنہ بندہ حرم پاک اندر جا کے پڑھے اللہ دا واسطہ جے توجہ میرے وال کرو جدوں قرآن پڑھے آ جاوے نبی دی حدیث پڑھی جاوے پوری توجہ نال سنیا کرو جنی توجہ نال سنو گے جتنے ادب نال سنو گے اللہ اتنی جلدی عمل دی توفیق بھی دے گا اللہ اکبر اللہ اوے لوگو میرے نبی فرمان دینے جڑا حرم پاک اندر ایک نماز پڑھ دے اللہ ایک دے بدلے 1 لاکھ دا ثواب دے دے جڑا مسجد نبوی اندر ایک نماز پڑھ دے اللہ ایک دے بدلے 1000 دا ثواب دے دے جڑا بیت المقدس اندر ایک نماز پڑھ دے ایک دے بدلے 1000 دا ثواب دے دے میرے نبی دا کلمہ پڑھنے والو اور مسلمانوں کدی غور تے کرو نماز ہے کیا اللہ نے تیرے
تے میرے گناہاں واسطے ربڑ بنائیے نماز ربڑ بنائیے اسی گناہ کر دے جانے نماز پڑھن نال مٹ دے جاندے نے اسی گناہ کر دے جانے نماز پڑھن نال مٹ دے جاندے نے میرے نبی فرماندے نے جڑا ظہر دی نماز پڑھ دے اللہ کریم اس بندے دے ظہر تک ہون والے صغیرہ معاف کر دیندے جڑا اثر پڑھ دے اثر تک ہون والے صغیرہ معاف کر دیندے جڑا مغرب پڑھ دے مغرب تک ہون والے صغیرہ معاف کر دیندے جڑا عشاء جماعت نال پڑھ لیندے اللہ صغیرہ گناہ معاف کر دے ادھی رات دے قیام دا ثواب دیندے جڑا فجر دی نماز جماعت نال پڑھ دے اللہ پوری رات دے قیام دا ثواب دیندے اوے لوکو میرے نبی فرماندے نے پورے دن رات دے اندر نے 12 سنتاں توجہ کریو 12 سنتاں سنت موقدہ جنہاں نو سنت موقدہ کیا جاندے فجر دیاں 2 سنتاں ظہر تو پہلے 4 سنتاں ظہر تو بعد 2 سنتاں مغرب دیاں 2 سنتاں عشاء دیاں 2 سنتاں 12 سنتاں فرمایا مسلمانوں جڑا دن اندر رات اندر 12 سنتاں پڑھ لیندے اللہ جنت دے اندر اوندا محل تعمیر فرما دیندا ہے اللہ جنت محل تعمیر کر دیندے میرے نبی پاک دا کلمہ پڑھنے والوں توجہ میرے وال کرو اللہ دا واسطہ جے توجہ کر لو اللہ دی قسم نماز تو بغیر گزارا نہیں نماز تو بغیر گزارا نہیں اوے وہابیو کسے بھلیکھے دے اندر نہ رہنا میرا باپ بھی وہابی میرا دادا بھی وہابی میرا پردادا بھی وہابی ساڈی جاتی وہابیاں دیے اللہ اکبر اللہ نے سانو معاف نہیں کرنا تے کینوں کرنا محاذ اللہ انجدہ جملہ نہ بولے ہو اللہ دی قسم ہے او قادہ وہابی ہے جڑا نماز نہیں پڑھدا جڑا نماز نہیں پڑھدا جڑا قیام نہیں کردا جڑا رکوع نہیں کردا جڑا سجدہ نہیں کردا جڑا تحیات نہیں بیندا قادہ وہابی ہے اللہ دا قرآن کہندے وہابیو واقیموا الصلاۃ ولا تکونوا من المشرکین اللہ دی زمین تے ساڈا دعویٰ ہے ساڈے مسلک دے اندر شرک ساڈا دعویٰ ہے ساڈے مسلک تے شرک تے اے آیت پھر وہابیاں واسطے گئے آیت وہابیاں واسطے اللہ فرماندے نے وہابیو نماز پڑھو کتے مشرکین دی صف اندر نہ شامل ہو جائے حضرت جابر اس آیت دی تفسیر کردے ہیں فرماندے نے پھر دھیان ادھر کر لیا دھیان میرے حل کرو یار حضرت جابر فرماندے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم تے نازل ہون والا قرآن وَأَقِيمُوا الصَّلَاةَ وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ اس دی تفسیر اندر لکھ دینے جڑا نماز نہیں پڑھدا وہ مشرک ہے مشرک صحابہ کہیں دینے ساڑھے زمانے کسے گناہ نو کفر نہیں سی سمجھیا جاندہ توجہ میرے والے کسے گناہ نو کفر کسے گناہ نو کفر نہیں سی سمجھیا جاندہ پر جڑا نماز نہیں سی پڑھدا انہوں مسلمان سمجھیا جاندہ جڑا نماز نہیں سی پڑھدا انہوں مسلمان سمجھیا جاندہ صحابہ کہندے نے اسی کسی دا ایمان ویکھنا ہوندا کسی دا ایمان ویکھنا ہوندا اسی او دی نماز چیک کر دے بلکہ ایک حدیث اندر آندہ ہے نا نبی پاک نماز پڑھا رہے نے ایک صحابی مگر آ کے بہ گیا سلام پھریا تے نبی پاک نے فرمایا نکر چکونے بلاؤ قریب آیا فرمایا تم مسلمان نہیں آندھے اللہ دے نبی میں مسلمان ہاں فرمایا پھر نماز نہیں ہو پڑھی اللہ دے نبی مینو ایسی بھی جماعت ہو گئی ہے میں کروں پڑھ آیا ہوں فرمایا بیلیا انج دا معاملہ بن جاوے تے جماعت نال رل جانے او تیرے نفل ہو جان گے اے تیرے فرض ہو جان گے تے لوگی شکوک و شبہات تو بھی بچ جان گے تینوں نکر جو بیٹھے ہیں ویک کے کوئی یہ نہ سمجھے کوئی یہودی عیسائی یا بت پرست بیٹھا ہے ہیں جی او مسلمانوں موضوع ٹھنڈا جا نہیں دیتا انہوں نے ہیں خدا دی قسم تھوڑی بھلائی دیاں گلاں جے آکھیو نا
آکھیو نا کہ قیامت والے دن آکھیو نا کہ سانو دسن کوئی نہیں سی آیا۔ شیخ الحسین کی نام ابن بعد رحمت اللہ علیہ فتوہ دیندے نے، فتوہ آندے نے جڑا بندہ رمضان دے روزے نہیں رکھ دا وہ کافر نہیں ہوندہ۔ توجہ کرے ہو، وہ کافر۔ اے لائٹ بند کر دیو یار، اے لائٹ بند ہوئے پھر گزارا نہیں، اے لائٹ بند ہوئے تو گزارا ہو نہیں، باہر دا ڈبہ بند کر دیو۔ میں تے نہ 2 بج کے بھی بند کر دیو۔ کیوں مولانا؟ زندہ زندہ اللہ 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 میں قربان جاواں مسلمانوں، اللہ دا واسطہ جے توجہ میرے وال کرے ہو، اللہ دے نبی پاک دا کلمہ پڑھنے والو، میرے نبی نال پیار کرنے والو، شیخ صاحب فتوہ دیندے نے، فتوہ دیندے نے جڑا رمضان دے روزے نہیں رکھ دا اللہ پر فرضیت دا انکار کر دے، اللہ فرضیت دا انکار بھی کر دے، وہ بندہ کافر ہو جاندے۔ لیکن جڑا بندہ نماز نہیں پڑھ دا، نماز نہیں پڑھ دا، فرضیت دا اقرار بھی کر دے لیکن پھر بھی نماز نہیں پڑھ دا، وہ بندہ فرضیت دا انکار نہ بھی کرے تے کافر ہو جاندے، کافر ہو جاندے۔ اللہ اکبر، اللہ دے نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھنے والو محدثین فرماندے نے بے نمازی دا دین کوئی نہیں، بے نمازی دا اسلام کوئی نہیں، بے نمازی دا مذہب کوئی نہیں، بے نمازی دا ایمان کوئی نہیں۔ اللہ دے نبی پاک علیہ السلام نے فرمایا لوگو جڑا بندہ جان بوجھ کے نماز چھڑ دے، کفر کر دے، کفر کر دے۔ اللہ دے نبی فرماندے نے اوے کائنات والے او کفر کر دے، انکار کر دے۔ اللہ دی قسم ہے جڑا بندہ نماز نہیں پڑھدا تکبر کر دے، تکبر کر دے۔ اللہ ایک بندہ کپڑے نویں پا کے آکڑا کر کے ٹر دے تے تکبر کر دے، لوکاں نو حقیر جانے تے تکبر کر دے۔ کوئی بندہ مال دا تکبر کر دے، کوئی بندہ کوٹھی دا تکبر کر دے، کوئی بندہ بنگلے دا تکبر کر دے، کوئی بندہ گڈی دا تکبر کر دے، کوئی بندہ اپنے 7-8 پترا دا تکبر کر دے۔ اللہ دی قسم ہے جڑا بے نمازی ہے اپنے پترا نالوں تکبر کرنے والے نالوں بڑا متکبر ہے، سود تے تکبر کرنے والے نالوں بڑا متکبر ہے، پیسیاں تے تکبر کرنے والے نالوں بڑا متکبر ہے، گڈی تے تکبر کرنے والے نالوں بڑا متکبر ہے۔ جڑا بندہ نماز نہیں پڑھدا، آئیے ذرا غور کیجئے نماز ہے کیا؟ اللہ دی قسم مومن دی معراج اللہ نال ملاقات دا ذریعہ۔ میرے نبی فرماندے نے اللہ اکبر، اللہ مومن بندہ مسلمان بندہ اللہ دے سب نالوں زیادہ قریب اس ویلے ہوندے جدوں قیام کر دے، جدوں رکوع کر دے، جدوں سجدہ کر دے، جدوں تحیات بیندے۔ اللہ اکبر اللہ، اور سب تو زیادہ قریب نماز اندر بھی بندہ سجدے دی حالت دے اندر ہوندے۔ اوے لوکو اللہ دا واسطہ جے اپنے رب نال دنیا دے ملاقاتاں کر لو، اللہ نال اپنا تعلق بنا لو۔ کل قیامت دا دن بڑا خطرناک دن ہے، کل قیامت دا دن بڑا دردناک دن ہے، کل قیامت دا دن بڑیاں ہولناکیاں والا جن دے بارے میرے نبی فرماندے نے عورتاں بھی ننگیاں ہون گیاں، مرد بھی ننگے ہون گے، سورج زمین دے بالکل قریب آ جائے گا، لوگی پسینے دے اندر ڈوب جان گے۔ اللہ 50,000 سال دا دن ہوئے گا، سورج زمین دے بالکل قریب ہوئے گا، زمین تپ کے تانبے دی ہو جائے گی تے لوکی اللہ کو رو رو کے التجاواں کرن گے اے مالکا حساب شروع کر دے، حساب شروع کر دے، پاویں جہنم اندر سوٹ دے میں۔ اللہ حساب شروع کر دے پاویں جہنم چو سوٹ دیں۔ آج قیامت والے دن دیاں سختیاں برداشت، قیامت قیامت قیامت۔ بسم اللہ الرحمن الرحیم لا
اقسم بیوم القیامہ ولا اقسم بالنفس اللوامہ ایحسب الانسان ولن نجمع عظاما بلا قادرین علی ان نسوی بنانا بل یرید الانسان لیفجر اماما یسأل ایان یوم القیامہ فاذا برق البصر وخسف القمر وجمع الشمس والقمر. اوہ 500 کتی والے ہو، لوپو کی والے ہو، اردہ گرتوں آن والے ہو، اللہ کہنے نے بندہ گمان کر دے کہ میں ہڈیاں نو جوڑے آ جائے گا، کہ میں ہڈیاں پہ گوشت چڑھایا جائے گا. اللہ فرمانے نے بلا قادرین اللہ ان نسوی بنانا. جڑا رب پہلی وری بنان تے قادر ہے او دوجی وری بنان تے بھی قادر ہے. اللہ فرمانے نے سوال کر دینے یسألُ ایان یوم القیامہ، سوال کر دینے قیامت کدوں آئے گی. فرمایا فَإِذَا بَرِقَ الْبَصَرُ وَخَسَفَ الْقَمَرُ وَجُمِعَ الشَّمْسُ وَالْقَمَرُ. جدوں اکھاں بے نور ہو جان گیاں، جدوں چاند تارے بے نور ہو جان گے، جدوں سورج اپنی روشنی ختم کر دے گا. اللہ فرمانے نے اَمَّا يَتَسَاءَلُونَ عَنِ النَّبَإِ الْعَظِيمِ الَّذِي هُمْ فِيهِ مُخْتَلِفُونَ كَلَّا سَيَعْلَمُونَ ثُمَّ كَلَّا سَيَعْلَمُونَ أَلَمْ نَجْعَلِ الْأَرْضَ مِهَادًا وَالْجِبَالَ أَوْتَادًا وَخَلَقْنَاكُمْ أَزْوَاجًا وَجَعَلْنَا نَوْمَكُمْ سُبَاتًا وَجَعَلْنَا اللَّيْلَ لِبَاسًا وَجَعَلْنَا النَّهَارَ مَعَاشًا وَبَنَيْنَا فَوْقَكُمْ سَبْعًا شِدَادًا وَجَعَلْنَا سِرَاجًا وَهَّاجًا وَأَنزَلْنَا مِنَ الْمُعْصِرَاتِ مَاءً ثَجَّاجًا لِنُخْرِجَ بِهِ حَبًّا وَنَبَاتًا وَجَنَّاتٍ أَلْفَافًا إِنَّ يَوْمَ الْفَصْلِ كَانَ مِيقَاتًا يَوْمَ يُنفَخُ فِي الصُّورِ فَتَأْتُونَ أَفْوَاجًا وَفُتِحَتِ السَّمَاءُ فَكَانَتْ أَبْوَابًا وَسُيِّرَتِ الْجِبَالُ فَكَانَتْ سَرَابًا إِنَّ جَهَنَّمَ كَانَتْ مِرْصَادًا لِلطَّاغِينَ مَآبًا لَابِثِينَ فِيهَا أَحْقَابًا لَا يَذُوقُونَ فِيهَا بَرْدًا وَلَا شَرَابًا إِلَّا حَمِيمًا وَغَسَّاقًا. اللہ قیامت والے دن دا ذکر پہ کر دینے، اللہ جہنم دا ذکر پہ کر دینے. اللہ فرمانے نے لوگو یوم یقوم الروح والملائکہ یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا. فرشتے جبریل سمیت صفا بنا کے کھلوتے ہونگے. اللہ دی مرضی تو بغیر کوئی بول سکدا؟ اچھی بولو بول سکدا؟ فرشتیاں دا حساب نہیں ہونا، پر پھر بھی فرشتے انہیں ڈرے ہونگے قیامت دا دن. کوئی بولن دی جرت کردا؟ اللہ فرمانے نے قیامت دا دن ہوئے گا، فرشتے بھی لینا بنا کے کھلوتے ہونگے. تے لوکی ہتھاں تے دندیاں وڈ وڈ کہندے ہونگے ہائے کاش، ہائے کاش، ہائے کاش میں فلانا بیلی نہ بناوندا، میں فلانا یار نہ بناوندا، میں فلانا سجن، میں فلانا سجن نہ بناوندا. اللہ فرمانے نے ذالک الیوم الحق فمن شاء اتخذ الی ربہ مآبا انا انذرناکم عذابا قریبا. ادھر دھیان کرو، قرآن سنو. قرآن انا انذرناکم عذابا قریبا یوم ينظر المرء ما قدمت یداه ويقول الكافر یا لیتنی كنت ترابا. قیامت دا ذکر ہو رہے ہے، قیامت دا ذکر ہو رہے ہے، پر ساڑھے دلان تے اثر نہیں ہو رہا. ایک کیڑے دل نے فرمایا اے وہ دل نے
جڑے پتھراں نالوں سخت نے. قرآن کہندے قرآن پتھراں نالوں سخت نے. کیوں؟ فرمایا جدو پتھر پھٹ دے تے پتھر چو پانی، وہ بولو پتھر چو پانی، وہ پانی پتھراں چو نکل دا پایا، پتھراں چو پانی نکل آؤں ہے. پر اس دل چو کدی رونا آیا؟ اے دل رویا نہیں رویا. تینو گھاٹا پوے تیرے کاروبار چ تو روویں، تیرا بچہ بیمار ہووے روویں، ہیں تیرے گھر دے جی بیمار ہون روویں، تینو قیامت یاد آوے تو نہ روویں. اپنے دل دی اصلاح کر لے، اپنے دل دا زنگ اتار لے. کیوں؟ کیونکہ قیامت دا ذکر سن کے تے بڑے بڑے صحابہ رو رہے نے. حضرت عمر جیسا بندہ کہہ رہے کاش میں پیدا ہی نہ ہوندا. عمر جیسا بندہ جس دے بارے میرے نبی نے فرمایا لو کان بعدی نبی لکان عمر، میرے نبی تو بعد اللہ کسی نو نبی بناندا عمر نو بناندا. سجا چوک کے بولو کنو بناندا؟ جنہوں عمر نال پیار غیرت نال بولو کنو بناندا؟ پر لا نبی آبادی، میرے تو بعد نبی کوئی نہیں. اینیاں شانہ والا عمر، اور جیباں پر یانے جنت دے ٹکٹاں نال ایڈی شان ہے کہ جڑا عمر نو ویکھے ایمان دی حالت اللہ ہوندے تے بھی جہنم دی آگ حرام کر دیندا ہے. لیکن عمر کہندے کاش میں پیدا ہی نہ ہوندا. صحابہ رو رہے نے کاش اسی کوئی لکڑی دا درخت ہوندے سانو کٹ دیتا جاندا، بالن بنا لیا جاندا. نبی دیاں بیویاں رو رہی نے کاش اسی تنکا ہوندیاں تنکا، طوفان آندا اڑا کے لے جاندا. اللہ دے سامنے پیش نہ ہونا پیندا. والنازیات غرقا والناشطات نشطا والسابحات سبحا فالسابقات سبقا فالمدبرات امرا یوم ترجف الراجفا تتبعها الرادفا. قیامت اذا الكواكب انتثرت واذا البحار فجرت واذا القبور بعثرت علمت نفس ما قدمت واخرت علمت نفس ما قدمت واخرت علمت نفس ما قدمت واخرت. یا ایوہا الانسان ما غرک بربک الکریم. اللہ فرما دینے قبراں کھولیاں جان گیاں، قبراں چو اٹھایا جائے گا. ہر جان جان لے گی، جو اگے پیٹھے ہے جو پیچھے چھڑے ہے سارے انہوں پتہ لگ جائے گا. یا ایوہا الانسان ما غرک بربک الکریم. او انسان کیڑی چیز ہے جنہیں تینوں اپنے کریم رب کو دھوکے چ رکھے ہے؟ کیوں نہیں آندا اللہ دی ملاقات واسطے؟ کیوں نہیں آندا؟ تیرا کاروبار، تیرے بال بچے، تیرا ڈیرا، تیری گڈی، تیری کوٹھی، تیرا بنگلہ، انہیں تینوں دھوکے چ پائے سدا دنیا تے رہنے. فرمایا قبراں کھولیاں جان گیاں، قبراں تے قبراں کھولن گیاں. اللہ نے بندیاں نو قبراں چو اٹھانے. کئی بے ایمان انجدے ہون گے جنہاں نو اللہ نے اکھاں تو انہاں کر دینا ہے. اکھاں تو ہن سوال پیدا ہوندہ ہے بھی قبراں چو اٹھایا جائے گا کادے واسطے؟ میدان محشر جان واسطے. کتھے جان واسطے؟ اچھی بولو جنہ جانا ہے. کتھے جان واسطے؟ جانا پینا ہے. جڑا نہ جائے گا فرشتے لے جان گے، پیش ہونا پینا ہے. میدان محشر، میدان عرفات یا ملک شام. کیویں جانا ہے؟ کوئی تیاریاں کیتیاں یا نہیں کیتیاں؟ کیویں جانا ہے؟ پیدل جانا ہے. فرمایا کئی بندے انجدے ہون گے اللہ نے اکھاں تو انہاں کر دینے، رو رو کے کہن گے مالکا
دنیا دیاں رنگینیاں ویندے رہے ہیں ساڑیاں کھا کدھر چلیاں گئیاں اللہ فرماندے نے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا او میری نماز تو منہ پھیرن والیا بے ایمانا میں تینوں رحمت دی نظر نال انیا کر دے گا اللہ فرمایا کئی بندے ہیں جدے ہونگے جنہاں نو اللہ نے ہتھاں دے بال چلانا ہے کئیاں نو اللہ نے اگ دیاں ہاتھ کڑیاں لا دینیاں نے اگ دیاں بیڑیاں قرآن اللہ اکبر اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها بان ربك اوحى لها يومئذ يصدر الناس اشتاتا ليروا اعمالهم فمن يعمل توجہ میرے بال کریو فمن يعمل مثقال ذرة خيرا یرا وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا یرا ذرہ جڑا نظر بھی نہیں ہوندہ ذرہ جڑا ہاتھ جو پھڑیا نہیں جاندہ ذرہ برابر بھی نیکی ہوئے گی تے سامنے ذرہ برابر بھی گناہ ہوئے گا تے سامنے اللہ فرمانے نے زمین بولے گی سورت یاسین نہیں پڑھی الیوم نختم علی افواہہم اللہ نے زبان نو تالا لا دینے اللہ نے کہنا ہے ہتھوں بولو ہاتھ بولنگے بازو بولنگے پیر بولنگے تیرا جسم بولے گا زبان نو تالا قیامت دا دیر اللہ دے نبی فرمانے نے لوگو اللہ دے نبی علیہ السلام کل قیامت والے دن سارے نبی روندے ہونگے اللہ حساب شروع کر دے اللہ حساب شروع کر دے پر کوئی نبی بھی اللہ دے سامنے سفارش کرن دی جرت کرے گا لوگی بڑا کہنگے آدم تسی جاؤ تسی قوم دے ابو ہو نبی نو تو جا 950 سال تبلیغ کی تھی ابراہیم تسی جاؤ تو اللہ دا یار ہے اللہ دا وفادار ہے ابراہیم کہنگے نا بھئی نا میں نہیں جانا اللہ بڑے گسے موسیٰ عیسیٰ نا جی ساڑھے اللہ جواب ہے سارے کٹھے ہو کے آمینہ دلال کو آ جانگے کہ وہ سبحان اللہ جنہوں مدینے والا پیارے سجا چوکے کہ وہ سبحان اللہ وہ سارے نبیوں کے عہدے بڑھے ہیں وہ میرے آقا کا منصب جدا ہے وہ امام صفِ انبیاء ہیں ان کا رتبہ بڑوں سے بڑا ہے میں جی لفظوں میں تمہیں کیا بتاؤں ان کے رتبے کی حد ہے تو کیا ہے ہم نے رب کے قرآن نے پڑھا ہے وہ صرف اللہ ہی ان سے بڑا ہے جڑے جاگ دے ہو سجا چوکے کہو سبحان اللہ ستیاں نو نہیں آکھیا جاگ دے بولو سبحان اللہ میرے نبی فرمان تھاکتے نہیں گئے میں پانی پی لیا جائے ہنے داس دیو جے تھاک گئے ہوتے
اللہ دے نبی فرماندے نے قیامت دا دن ہوئے گا بے نمازی دی سفارش نبی پاک نے اچھی بولو جنہوں اللہ نے زبان دیتی ہے ضرور بولے بے نمازی دی سفارش نبی پاک نے شفاعت کبرا بڑی سفارش ہوئے گی اللہ حساب شروع کر دے گا میرے کو ٹائم نہیں توجہ کریو اللہ دے نبی فرماندے نے جنتی جنت اندر چلے جان گے جہنمی جہنم اندر چلے جان گے تو اڈا دل کر دے نبی پاک سفارش کرن سجا چوکے زیارت کراؤ بھئی ساریاں دا دل کر دے دو عمل میں تو انہوں دس چلنا بڑے سوکھے جے دو عمل تسی کر لو سفارش پکی ہے انشاءاللہ صبح شام 10 بری میرے نبی تے درود پڑھنا ہے اللہ دے نبی نے وعدہ کیتا ہے فرمایا جڑا صبح شام 10 بری میرے تے درود پڑھ دے کل قیامت والے دن میں اللہ دے نبی ان دی سفارش کر دیاں گا تے درود کیڑا پڑھنا ہے مدینے آڑا یا فیصل آباد آڑا اب بولو جنہوں نے مدینے نال پیارے بولو سارا کچھ مدینے دا تے درود فیصل آباد دا چنگا انصاف ہے اے مولوی جی ٹوپی کتھوں آئیے اے جی مدینے ہو آئیے میں باری جاواں ٹوپی سینے تے رکھ کے سوواں مولوی صاحب کھجورا کتھوں آئیاں نے مدینے ہو او پترو او گٹکا تھلے نہ سٹے ہو کوٹھے تے سٹ کے آؤ اتے پاما کھجوروں کو پوے مدینے ہو آئیے کاری صاحب ماشاءاللہ صافہ کتھوں آیا مدینے ہو کھان پین مدینے دا تے عمل کوفے دا عمل کوفے دا کھان پین مدینے دا تے عمل کوفے دا نماز کوفے دی روزہ کوفے دا حج کوفے دا نہیں کھجوراں بھی مدینے دیاں تے نماز بھی مدینے دی کہو سبحان اللہ درود پڑھنے مدینے باڑا ہاں اللہم صلی وسلم علی نبینا محمد صلی اللہ اے بھی درود ہے محدثین فرماندے نے صلی اللہ علیہ وسلم اے بھی پورا درود ہے اے پڑھ لو صبح شام 10 بری اللہم صلی علی محمد وعلا آل محمد اے بھی پورا درود ہے اے پڑھ لو کیڑا کیڑا اللہ دے گھر چ وعدہ کر دے بھی میں انشاءاللہ صبح شام 10 بری پڑھیا کرانگا لو دوجی دعا تے غور کرے ہو ایک قبر دے سوالان دے جواب بھی نہیں یہ یاد جڑا کر لے گا انشاءاللہ اللہ دے قبر دے سوالان دے جواب آسان کر دے گا رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد النبیہ یہ دعا یاد کی نہیں یاد ہے تو چکوا کے در دے کیوں خیال میں نام دینا ہوگا ہاں بھئی رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد النبیہ چھوٹی جی دعا فرمایا جڑا صبح 3 باری پڑھے شام نو 3 باری پڑھے میں اللہ دا نبی کل قیامت والے دن گٹوں پھڑ کے رب دی جنت لے جاواں گا قاری صاحب ایس مسجد دے امام صاحب تسی ایتھے بڑا سارا چارٹ لکھ کے لگواؤ گے انشاءاللہ رضیت باللہ وعدہ ہو گیا یاد کرو قبر چے بھی کام آئے گی تے میدان محشر چے بھی کام آئے گی گل ختم کریے اللہ دے نبی فرمانے نے میں رب دے سامنے سجدے جڑے کے پوانگا جنتی جنت اندر جہنمی جہنم اندر اللہ مینوں کہے گا سونیا اپنا سر اٹھا لو جے میں کہندے ہو میں اللہ میں کر لواں آئے تے نبی پاک کی کہنے گے رب امتی کی کہنے گے او بولو بے وفاؤ کی کہنے گے فرمایا ہر بندہ کہے گا رب نفسی پر میں کہاں گا رب امتی کئیاں دنہ دے برابر لمبا سجدہ اللہ مینوں کہنے گے سونیا اٹھو منگو میں اللہ عطا کرانگا فرمایا میں کہاں گا رب امتی
دے اندروں اونا لوکاں نو کڈ کے لے جا جنہاں دے دل اندر رائی دے دانے دے برابر ایمان ہے. میں پھر سجدہ کراں گا پھر کہاں گا رب امتی. اللہ کہے گا اونا نو لے جا جنہاں دے دل اندر ذرہ صبح دا ٹائم ہوئے کمرے چ اندھیرا ہوئے روشن دان تھانی جدو لائٹ پیندی ہے نا سورج دی تے ادو ذرے نظر آؤندے رہے نا ذرے چھوٹے چھوٹے ذرے. فرمایا جن دے دل چ ذرہ پر بھی ایمان ہے انہوں بھی جہنم تو جنت لے جا. تیسرا تے آخری سجدہ سبحان اللہ تے وہ کہے جڑا نماز پڑھدا ہے. سارے پڑھ دے ہون تے مسیتاں ویلیاں نہ ہون. سارے پڑھ دے نے تو اس تے جمعے والے دن ایک وے تو بعد آندے ہو. سارے پڑھ دے ہو تے عمران خان ساڈے تے مسلط ہوئے. سارے پڑھ دے واہ. جدن سارے پڑھن لگ پے رب دیاں رحمتاں آسمان تو وسن گیاں. سویرے فجر دی نماز پڑھے ہو تھے جو دوواں صفاں تو زیادہ ہون تے گل کرے ہو. اللہ دے نبی پاک علیہ السلام فرماندے نے تیسرا تے آخری سجدہ اللہ کہے گا جن دے دل اندر ذرے تو بھی ادھا ایمان ہے انہوں بھی جہنم تو کٹ کے جنت لے جا. ہن دو قسم دے گروہ جہنم اندر رہ جان گے. فرمایا ایک مشرکاں دا گروہ تے دوجا بے نمازیاں دا. یعنی بے نمازی دے دل چ مولانا ذرے تو ادھا ایمان بھی نہیں. ذرے تو ادھا بے ایمان ہے بے نمازی بے ایمان ہے بے ایمان ہے ذرے تو ادھا ایمان بھی نہیں. اللہ دے نبی فرماندے نے ہن مشرک رہ جان گے بے نمازی رہ جان گے جہنم اندر. اللہ موت نو موت دے دے گا موت نو موت آ جائے گی. جڑا جنت چ رہے گا جڑا جہنم اندر ہے جہنم اندر رہے گا. اللہ دے نبی بیٹھے ہوئے نے میرے نبی فرماندے نے صحابہ اللہ نے جہنم اندر ایک گڑا بنائے جس گڑے دا نام ویل گڑے. اتنا خطرناک گڑے اتنا دردناک گڑے کہ جہنم دے باقی گڑے اس گڑے تو پناہ مانگ دے نے. جہنم دے باقی حصے اس جہنم دے حصے تو پناہ مانگ دے نے جنہوں ویل گڑا کیا جاندے. فرمایا اندے اندر کوئی چیز سٹھی جاوے 50,000 سال لگ جان گے اس چیز نو جہنم دے گڑے تک پہنچ دیاں تھلے جان دیاں. صحابہ اللہ دے نبی یہ مشرکاں واسطے ہوئے گا بدعتیاں واسطے قاتلاں واسطے بت پرستاں واسطے؟ فرمایا نہیں اے بے نمازیاں واسطے بھی نہیں اے نمازیاں واسطے. کنہ واسطے؟ فَوَيْلٌ لِّلْمُصَلِّينَ الَّذِينَ هُمْ عَلَىٰ صَلَاتِهِمْ سَاهُونَ. او نمازی جڑے نمازاں چ سستی کر دے نے انہاں واسطے ویل گڑا ہے ویل گڑا. تے جڑا نماز پڑھدا ہی نہیں کیوں جی جڑا دو پڑھدا ہے دو چھڑ دیندا ہے کدی پڑھ لئی کدی چھڑ دیتی نماز چ حساب کردا ہے سستی کردا ہے کہلی کردا ہے اون دے واسطے ویل گڑا. تے جڑا نماز پڑھدا ہی نہیں جڑا مسیتے وڑدا ہی نہیں جڑا قیام کردا ہی نہیں فرمایا جہنم دے اس گڑے اندر جائے گا جتھے فرعون جائے گا جتھے نمرود جائے گا جتھے حمان جائے گا جتھے شداد جائے گا جتھے ابو جال جائے گا. جہنم دے اس گڑے اندر جائے گا جتھے اپنے آپ نو خدا کہن والے جان گے اتھے بے نمازی جائے گا. نماز اللہ دی طرفوں تحفہ ہے اس تحفے نو قبول کر لو. اللہ دی قسم اس تو بغیر گزارا نہیں. نبی محترم فرماندے نے جدو بندہ گھروں ٹردا ہے نا نماز پڑھنے واسطے وضو کر کے اللہ ہر قدم دے بدلے گناہ معاف کرتا ہے. اللہ ہر قدم دے بدلے نیکیاں عطا کرتا ہے. جدو نمازی نماز پڑھ کے اپنی جگہ تے بیٹھ جاندا ہے 33 واری پڑھ دے سبحان اللہ 33 واری پڑھ دے الحمدللہ 33 واری پڑھ دے اللہ اکبر 1 واری پڑھ دے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر. فرمایا سمندر دی جھگ دے برابر بھی گناہ ہون. سمندر دی جھگ کی یہ جھگ وہ 7 سمندراں دا پانی
تیرے اتنے بھی گناہ ہون گے اللہ اپنی رحمت نال معاف فرما دے گا۔ آخری بات تے میرا سلام، نمازیاں واسطے پیکج ہر بندے دا دل کر دے کل صاحب آ رہے نے کی نہ آئے انہوں دا اچھا ایک ہی چھیاری ہے چلو 6 کلومیٹر جے اپنا کام ہو جانا تو دھیان میرے سنا دینے اللہ دے نبی فرماندے نے لوکو ہر بندے دا دل کر دے اللہ میرے کو حساب او بولو رب دیو ملنگو حساب نہ لوے حساب نہ لوے لو میں تو انہوں نسخہ دس کے چلا جے جندہ دل کر دے اللہ حساب نہ لوے فرمایا جڑا ہر نماز تو بعد پڑھ دے اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عنده الا باذنہ یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا لا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم فرمایا لوگو جڑا ہر نماز تو بعد ایت الکرسی پڑھ دے ان دے درمیان رب دی جنت دے درمیان صرف موت دا فاصلے ادھر بندہ مرے گا اللہ بغیر حساب تو جنتاں دے دیں گے پڑھو گے انشاءاللہ ہر نماز دے ٹائم صرف ایت الکرسی نہیں پڑھنی پہلے نماز پڑھنی پہلے نماز پڑھنی ہے تو پھر نماز تو بعد ایت الکرسی پڑھنی کیڑا کیڑا وعدہ کر دے کہ انشاءاللہ میں آج تو بعد نماز نہیں چھڑاں گا سجا چوک اللہ دے گھر چ وعدہ کر لو چکو یارات نماز تو بغیر گزارا کوئی نہیں یاد رکھے ہو ہن کئیاں دے دل چ خیال آندا ہوئے گا دھیان تھلے ذرا میرے دھیان بھی کرو کئیاں دے دل چ خیال آندا ہوئے گا لے 40 سال پڑھیاں نہیں 50 سال پڑھیاں نہیں تے ہون ویکھو صوفی بنیا پھردا ہے کسے دیاں گلاں نہیں سننیاں اللہ دی گل سننی اللہ دی اللہ کی کہندے اللہ فرماندے نے جدو تو پکی توبہ کر کے نماز شروع کر دیں گا جڑیاں چھڑیاں ہی نا اللہ کریم او خانے میں پور کر کے تیرے گناہاں نوں نیکیاں بنا دے گا اچھی کہ وہ سجا چوک کے سبحان اللہ إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما اللہ فرماندے نے جڑا میرے کولوں پکی توبہ کر دے میں صرف گناہ معاف نہیں کردا نیکیاں دے اندر تبدیل کر دینا آؤ ذرا محبت اور پیار نال اللہ اکبر اللہ نبی دے یاراں دا آخر تے ذکر کر دا جاواں اوے سونے نبی دے اوے وزارہ صحابہ واہ واہ انج نہیں سنانی پیار ایسا بنا سجا چکو ہن کہنے واہ واہ جنہوں اللہ نے زبان دیتی ہے بولو نبی دے یاراں دے حق چ واہ واہ نہیں بولے کی کرنے زبان دا جے نبی دے بیلیاں دے حق چ نہیں چلانی اچھی کہو واہ واہ اوہ سونے نبی دے اوہ وزارہ صحابہ نہیں بول دے واہ واہ جنہوں اللہ نے ہاتھ دیتا ہے نبی دے یارہ دے حق چو اٹھا کے کہو واہ واہ صحابہ مومن تے فرض ہریان بولے جب تک ہے چل دی اے زبان بولے پل پل ہمیشہ سا صحابہ اگلا جملہ تاد سنانے سارے ہاتھ چوکے کہو واہ واہ اوے بولو واہ واہ صحابہ جلنا کفر دے ہیں زور تاڑے جنہ بچ سمندران دوڑائے گھوڑے دریا جنانوں دی تیرا صحابہ نہیں بولے واہ واہ اوے بولو واہ واہ
صحابہ واہ واہ صحابہ پہلے تو پہلا جڑے چار یار صدیق عمر تے او غنی قرار قرآن دسین دے جاہ جاہ صحابہ والا بولے واہ واہ نہیں بولے ہر غیرت مند مسلمان کو مطالبہ او نبی دے یارانو گالا کٹ دے کالا کتا ثواب سمجھ کے اسی نبی دے یاران دا ذکر کرنے ثواب سمجھ کے سجا ہاتھ چوک کے بولو واہ واہ بولو واہ واہ آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون ظفر نذیر نہیں آصف نذیر اللہ کو دعا ہے میری خالہ جان میرے خالو جان وفات پا گئے نے مولانا محمد حسین صاحب لوپوکی والے اللہ پاک انہاں دیاں قبراں نو جنت دے ٹکڑے بنائے ایک ساتھی نے اپنی بیوی واسطے دعا دا کہ اللہ پاک ساڑی بہن نو شفا عطا فرمائے ماں دی پیو دی پھر کہو گے بہن دی پھر بھرا دی رب قادر کریم رحیم ایسا نہیں رحیم کوئی اللہ پاک ورگا بعد رب تو ساری کائنات اندر دوجا کوئی نہیں جے نبی پاک ورگا دنیا داری دے سارے رشتیاں وچوں کوئی رشتہ نہیں ماں دے ساک ورگا پتر پاویں زمانے دا ولیو وے نہیں جے ماں دے پیران دی خاک ورگا تو جاگے اندر جے تو سکھ جانے دساں عمل میں کر تو کی لیا کر جس حال اندر ماں ہووے راضی اسے حال دے وچ تو جی لیا کر اچھا بول نہ ماں تو بول بیٹھی ماں سامنے لبانوں سی لیا کر جدوں تینوں سکون دی لوڑ ہووے وہ پیر تو کے ماں دے پی لیا کر پیر تو کے ماں دے پی لیا کر گود ماں دی حیدر سگا پہلی جتھوں زندگی دا نسب العین بن دے جتھوں ابو بکر عمر عثمان بن دے جتھوں علی دے پاک حسنین بن دے ماں ہووے جے سیدہ فاطمہ ورگی پھر پتر بھی سید حسین بن دے آخری جملہ تے میرا سلام توجہ کرے ہو ماں دی ممتا دا یارو ہے پیار ایسا جدے وچ دکھاوے دی بات کوئی نہیں بعد رب رسول دی ذات نالوں اچھی ماں دی ذات نالوں ذات کوئی نہیں وَخْفِضُ اللَّهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا السلام علیکم